بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، بیگ صابر صابری تہاڈی سیوا چ حاضر ہے تہاڈے اپنے پنجابی چینل دے نال۔ تے امید کرنا کہ تسی سارے خیریت نال ہووو گے۔ رمضان شریف تہاڈا بہت اچھا گزردا ہووے دا پیا۔ تے اج کیونکہ عید دی آمد آمد ہے، اج کل اچ جیہڑا اوہ عید دا اعلان ہو جائے گا۔ تے اس حوالے نال عید دی جیہڑی شاعری ہے، اوہ اک تہاڈے سامنے غزل پیش کر رہے ہاں عید دے حوالے نال، کیونکہ بہت زیادہ جیہڑا ہے اوہ شیئر کیتا جاندا ہے عید دی شاعری نوں، اپنے سنگیاں نوں میسج کیتے جاندے نیں، اپنے پیاریاں نوں عید مبارک آکھیا جاندا ہے۔ تے اس حوالے نال اک پنجابی غزل جیہڑی ہے اوہ میں پیش کر رہیا کہ اتھرو پونجھن آویں گا نا عید اتے، اتھرو پونجھن آویں گا نا عید اتے، عیدکی سینے لاویں گا نا عید اتے۔ اتھرو پونجھن آویں گا نا عید اتے، عیدکی سینے لاویں گا نا عید اتے۔ آ جاواں گا پچھلی واری آکھیا سہی، آ جاواں گا پچھلی واری آکھیا سہی، کیتا قول نبھاویں گا نا عید اتے۔ نکی عید دی شرط اے مٹھا منہ کرنا، نکی عید دی شرط اے مٹھا منہ کرنا، مٹھا من کراویں گا نا عید اتے۔ نکی عید دی شرط اے مٹھا منہ کرنا، مٹھا من کراویں گا نا عید اتے۔ پہلیاں ونگاں جوڑ کڈھن اچ بھج گئیاں، پہلیاں ونگاں جوڑ کڈھن اچ بھج گئیاں، ونگاں فیر چڑھاویں گا نا عید اتے۔ پہلیاں ونگاں جوڑ کڈھن اچ بھج گئیاں، ونگاں فیر چڑھاویں گا نا عید اتے۔ تے یار گدا اک مدت ہوئی اے چن تکیاں، یار گدا اک مدت ہوئی اے چن تکیاں، عیدکی نظری آویں گا نا عید اتے، عیدکی نظری آویں گا نا عید اتے۔